درویش نبی سرور نے مرد کیویں دے بنا دیتے مولا علی پاک سرکار آپ سرکار آپ لجپال نو نبی سرور فرماؤندے نے فرمائے اے علی اتفاقی نظر پہلی نظر اگر پرائی عورت تے پہ جاوے اس دی معافی ہے لیکن دوسری نظر نہ پوے تے جے دوبارہ اپنی مرضی نال پھر ویکھے گا رب العالمین دی بارگاہ وچ پوچھیا جاوے گا پرائی عورت ال نہیں ویکھنا مرد ویکھ کیسے با حیا تے با غیرت بنائے ادھر ویکھ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے غالباً چاچے دے بیٹے جعفر یا عقیل یا اس طرح آپ نے چاچے دے بیٹے نبی پاک سرکار دی سواری تے نالے سوار نے ایک بی بی آ گئی ایک بی بی آ گئی بی بی آئی حضور نال ملاقات تے گل بات کرنے واسطے جدوں نبی پاک سرکار نال گفتگو فرما رہی ہے نبی پاک سرکار دی سواری تے نال آپ دے قریبی جڑے سوار نے انہاں دی نظر اٹھی توجہ نال جدوں اس بی بی ال ویکھن لگ پے نے میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے انہاں دی اکھاں دے اوپر ہاتھ رکھ دتا ہے فرمایا پرائی بی بی ال جان بوجھ کے ویکھنا حرام ہے توجہ ہے انج دی اکھ دے اوپر ہاتھ رکھیا فرمایا نا نہیں ویکھ سکتے تسی اللہ تعالیٰ نے منع فرمایا توجہ ہے کہ کوئی نہیں تے بی بیاں کیویں دیاں بنا دیتیاں توجہ ہے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صحابہ کرام آپ نے ایک سوال پوچھا فرمایا میرے صحابہ اے گل دسو دنیا وچ سب تو مہلک شے کیڑی وے ساریاں تو ہلاک کر دے من والی شے کیڑی ہے صحابہ چپ ہو گئے اٹے سٹے کی لاوی واللہ ورسولہ اعلم اللہ تے دا رسول ہی بہتر جان دے مولا علی پاک ہولے دینے اٹھے گھر تشریف لے آئے سیدہ فاطمہ زہرا پاک دے کولوں اے جوان نو جگہ کے ذرا توجہ میرے ال کرایا جے میرے ال ویکھو بیٹا ادھر ویکھو نبی پاک سرکار کول اٹھے علی پاک تشریف لے آئے آن فرماؤندے نے سیدہ اے دس سب تو وڈی مہلک شے کیڑی وے سیدہ پاک فرماوندیاں نے اے علی پاک پرائی عورت دا پرائے مرد نو ویکھنا تے پرائے مرد دا پرائی عورت نو ویکھنا اے دنیا وچ سب تو وڈا ہلاک کر دیون والی شے وے علی پاک واپس آن کے مجلس وچ بیٹھ گئے تے تھوڑی دیر تو بعد اٹھ کے عرض کردن سونیا عورت دا مرد نو ویکھنا تے پرائے مرد دا پرائی عورت نو ویکھنا اے سب تو وڈا مہلک لہذا نبی پاک سرکار جیسے گل سنی آپ نے جواب اے نہیں فرمایا بھی جواب ٹھیک ہے یا غلط بلکہ اے فرمایا فاطمہ تو بضعۃ منی فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا وے جڑا سوال میں پوچھیا اے دا جواب میری دھی دے سکدی ہے اے علی تو اپنے کولوں نہیں دتا میری بیٹی کو جواب پوچھ کے آئے توجہ ہے اللہ